آج دار ختم نبوت مل کے محبت کی نا ایک آواز نہ تاج دار ختم نبوت فرمایا انا آتینا کل کوثر فرمایا او میرے پیارے توڑے اس دکھ دا مداوا ہون لگے اساں توانو حوض کوثر عطا فرمایا ہے انا آتینا کل کوثر اساں توانو قرآن جیسی کتاب عطا فرمائیے انا آتینا کل کوثر اساں توانو بہت سارے معجزات عطا فرمائے نے انا آتینا کل کوثر توانو اساں سارے نبیاں تو زیادہ امت عطا فرمائیے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت والے دن اللہ دے دربار اندر ساری انسانیت دیاں 120 صفحہ ہون گیا نہ اس صف دی آپ نے کتوں شروع ہوئے گی کتے ختم ہوگی لمائی بیان نہیں فرمائی فرمایا پوری دنیا دے انسانہ دی 120 صفحہ ہون گیا 40 صفحہ سارے نبیاں دی امت ہوئے گی اکلے میں محمد دی امت اسی سوج کھڑی ہوئے گی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ نبی علیہ السلام دے تکلیف دا مداوع ہو رہا ہے زمین تے حدیث تائید اسمان تو ہو رہی ہے فرمایا او میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اساں تو بہت سارے معجزات عطا فرمائے نے ایک میں معنی کرنا لگا اندرہ توجہ فرمائیے جڑا معنی مفسرین نے بیان فرمایا ہے صحیح سند نال بیان فرمایا ہے لیکن ساڑھے عوام اندر او معنی معروف نہیں ہو پایا آپ دے بارے اللہ کی کہنا چاہتا ہے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ میرے پیارے جے ابراہیم لے لیا ہے تے فاطمہ تے عطا کی تھی جے ابراہیم نو لے لیا ہے تے توہاڈی بیٹیاں نالوں کہیں بہتر بیٹی فاطمہ جیسی عظیم خاتون عطا فرمائی ناراض نہیں ہو گئے حدیثو اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ تسی سوال کر سکتے ہو کہ بیٹیاں تے سن کنیاں بیٹیاں تے سن آپ دیاں 4 کہ تسی ایک بیٹی دا ذکر کر رہے ہو سن لیجئے اس آیت اندر اشارہ سیدہ فاطمہ تو زہرا والے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اے میرے پیارے تو انوسا فاطمہ تو زہرا عطا فرمائیے ایسی بیٹی عطا فرمائیے جس تو توڑے 2 نواسے حسن تے حسین اللہ عطا فرمائے گا انہاں دیئے اولاد اب آپ دے بچوں جناب آگے نسل چل دیئے بیٹے جو نسل چل دیئے فرمایا محبوبہ توڑی نسل پاک میں توڑی بیٹی فاطمہ جو ان چلاوانگا کہ او دے وچے ایک بیٹا ہوئے گا حضرت امام حسن دی اولاد وچوں نسل پاک جو ایک بیٹا ہوئے گا او کیا جناب جدہ نام محمد ہوئے گا آپ نے فرما اس دا نام محمد ہوئے گا او دا لقب ماتی ہوئے گا اور سید حسن ابن علی دی اولاد وچ ہوئے گا فاطمہ تو زہرا دے بیٹے حسن دی اولاد وچ ہوئے گا کل قیامت والے دن جناب توجہ فرمائیے یہ حسن بھی نوجوانہ دے سردار حسین بھی نوجوانہ دے سردار نے فرمایا تو ایسی بیٹی عطا فرمائیے او دے بطن چو میں حسن پیدا کرانگا او حسن دی اولاد وچ ایک امام پیدا کرانگا جدا نام محمد ہوئے گا جدی ماں دا نام آمنہ ہوئے گا جدے باپ دا نام عبداللہ ہوئے گا او لقب دا مادی ہوئے گا محبوبہ ساری زمین تے اکلا خلیفت المسلمین ہوئے گا پوری زمین تے توڑے بیٹے دی حکومت ہوئے گی امام مہدی دی اس ویلے سمجھ آئے گا اِنَّا آتَيْنَا
انا آتیناک الکوثر تے جان دے ہو امام حسن دی وچ نسل پاک دے اندر اللہ نے حکومت ایسی کیوں عطا فرمائی جیڑی ساری زمین دے ہوتے حکومت ہوئے گی کسے ہستی نو شخصیت نو ایسی کوئی دنیا چ نہیں آئی جنہوں اللہ نے ساری زمین دی حکومت دیتی ہوئے صدیق رضی اللہ تعالیٰ عنہ اسلامی حکومت دے خلیفۃ المسلمین نے لیکن انہاں دی حکومت بھی معدوم ہے سیدنا عمر دی 22 لاکھ یا 12 لاکھ مربع میل تے حکومت ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت ہے وہ بھی 22 لاکھ مربع میل تاکہ حضرت علی دی بھی حکومت 22 لاکھ مربع میل تاکہ پھر سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آئے انہاں دی حکومت بھی 22 لاکھ مربع میل تاکہ پھر آگے بڑھئے امام حسن نے حکومت دے دی راضی سے محبت سے عقیدت سے پیار سے سیدنا امیر معاویہ تو انہوں انج سمجھ نہیں آنی انج سمجھو کافروں پر حاویہ مل کے محبت عقیدت نال کافروں پر حاویہ جیل خانے اندر بند مرزے پر حاویہ دعا کرو اٹھ کے توجہ فرمائی بہت غصہ چڑھیا تھا سنیے کافروں پر حاویہ جے کوئی پوچھے تو انہوں حاویہ کی ہوندہ ہے وَمَا أَدْرَاكَ مَا هِيَ اگے کی ہے نارن حامیہ کافروں پر حاویہ فرمایا اے امام حسن اے رسول اللہ دے بیٹے نواس رسول تسا حکومت میرے پیارے محبوب دے صحابی امیر معاویہ نو عطا فرمائیے تواڈی نسل وچ تواڈا بیٹا پیدا کر کے انج دی حکومت دیاں گا جن دی حکومت میں آج تک پوری مخلوق وچ کسے نو عطا نہیں فرمائی وہ کون نے انا آتیناک الکوثر فرمایا محبوب جی تو انہوں اساں حوض کوثر عطا فرمایا ہے تو ہانو فاطمہ تو زرا بیٹی عطا فرمائیے حدیث دے ہوتے تائید قرآن دی آئیے حدیث زمین تے ہوں دیئے تائید قرآن دے اندر آ جان دیئے حدیث تے مور قرآن دی لگ جان دیئے حدیث دی تائید قرآن دے اندر آ جان دیئے حدیث جی میں وہیے میں قرآن اللہ دی وہیے ذرا توجہ فرمائی ایک اور واقعہ پیش آیا ہے قرآن پاک نے بیان فرمایا ہے میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پہاڑی تے کھڑے نے دعوت دے رہے نے قوم نے دعوت قبول نہیں کی تھی ابو لہب جڑا سارا دن پھرتا رہا ہے جان دے تعارف ہے ابو لہب نال جڑا آندے نے کہ ساڑے جناب جشن دبانی ہے میں کہا مبارک ہونے بڑا سونا بندہ لبے آجی تبتی ادا وی لہب وطب آپ پہاڑی تے کھڑے نے پہاڑی ہوتے کھڑے ہو کے تبلیغ کر رہے نے وعد کر رہے نے واقعہ قرآن چ نہیں حدیث پاک دے اندر ہے جدوں آپ نے وعد کیتا ہے ابو لہب کھڑا ہو کے گستاخی کرن لگا ہے تبن لکا یا محمد نعوذ باللہ مصطفیٰ دی گستاخی کردا ہے توہین کرنا ہے قرآن واقعہ زمین تے پیش آ رہے ہیں آپ دا وعد کرنا بھی حدیث ہے پہاڑی تے چڑھنا بھی حدیث ہے خطبہ دینا بھی حدیث ہے اگو ابو لہب نے اٹھ کے گستاخی کیتی ہے حدیث دی اگے بولے ہے بدتمیزی کیتی ہے حدیث دی اگے زبان کھولی ہے حدیث دی گستاخی کیتی ہے مصطفیٰ دی ذات دی گستاخی کیتی ہے حدیث دی وجہ تو گستاخی کیتی ہے حدیث دے انکار دی وجہ تو گستاخی کیتی ہے اسی ویلے حدیث دی اہمیت بیان کرن لئی گستاخ حدیث دے رد کرن لئی رب نو پتا سی کہ 15ویں صدی آنی ہے تے مولویاں نے ابو لہب نال پیار پا لینا
پینگ پا لینی ہے تے آندے نے ابو لہب میں کہ کی ہوئے ابو لہب نو جانے تواڈے نال تے او چنگا سی میں کہ ساڈے نال ہو جانے جی بڑی گل ساڈے نال ابو لہب چنگا سی